آ شریک نه دی، خواغ مخلوق ناری دی یا غ نوری دی یا غ خاکی دی. مخلوقات صرف 3 اقسام دی، یعنی یا انسان دے اور یا جن نہ دے اور یا فرشتوں نہ دے. دادری والا مخلوقات نہ انسان پر سز پوا دے، نہ فرشتہ پہر سے پوا دا اور نہ جن پہر سے پوا دے. بیاپ دی انسان کے انبیاء دی علیہم الصلاۃ والسلام دی اور اولیاء کرام دی، بزرگان دین دی، علماء دی، صوفیاء دی، اخیار دی، ابرار دی، اشیار دی، ہر قسم انواع مخلوقات دی پہ یو قوم کے. لیکن اللہ پاک فرمائے کہ دا صفت مختص اللہ ذات سر دے، نہ نبی پہ ہر سے پوا دے، نہ ولی پہ ہر سے پوا دے، نہ نیک تا دار سے پتہ لگی اور نہ بد تا دار سے پتہ لگی. عالم الغیب ذات دا صرف دا اللہ دے. اور کلا کہ دغا عقیدہ ذہن کی رالا زکی پیدا شوا کہ واقعی ہر چیز باندھی خبردار اللہ دے، ہر زینا چگا یو اللہ اوری، دا ہر چاہ دا حالنا صرف یو اللہ خبردار دے. دا عقیدہ مضبوط شوا نبیاب انسان صرف دا اللہ پہ در باندھے سر بسجود وی اور دا مخلوق در لبا استغفار. لیکن ننچے تاسو اور منگورو کہ اللہ رب العزت در خالی دے اور دا مخلوقات دربار آباد. جماعت تراش ہے، جماعت بتاس تش افکاری، لیکن کہ درباری ولی تلارشے ناغی کے بعد اخفی خودو زین نہ ملائی گی. وجہ صدا دا یقین نہ پیدا شوے زمن پزرنوں کے کہ دا ہر چیز عالم اللہ دے، دار چاہ دا حال باندھی علم لرن کے اگا اللہ دے، دار چاہ چگا اوریدن کے اگا اللہ دے. دا یقین نہ پیدا شوے شیطان غد کے دا خبرہ چولے دا چدی حضرات تم دا ارسیز پتہ لگی. نو درد اللہ خالد اور درد مخلوق آباد. آکم خبر دا چاہ قرآن نہ دا پیش کرے، آکم خبر دا چاہ محمد عربی صلی اللہ علیہ وسلم نہ دا بیان کرے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ندی ویلی کہ خلقہ کلچ تاسو پہ یو تکلیف کی ان خلے، کلچ تاسو درد راشی، کلچ تاسو مصیبت راشی، غم اور پریشانی راشی، آئے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نسخہ نہ خود لے، صلاۃ حاجت نہ خود لے، آئے نم سے خدے صلاۃ حاجت اگر مز جگہ خاص سے دی مسئلے دے پارا چلے 400 حاجتی اقبل اللہ تو دے پیش. اور آگئی کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگا الفاظ خودل جد انسان تمام حاجات پائے کہ جمع دی صرف الفاظ دی. لا تدع لنا ذنبا الا غفرته ولا ہما الا فرجته ولا حاجة هي لك رضا الا قضيتها یا ارحم الراحمین. آکم کلمات نیچے حضرت نے دی خود صلاۃ حاجت سے ہو کہ نہ آئے صلاۃ حاجت نم دے دا غیب دا دعا دا ما یو حصہ تاس سویلا دعا کئی مزکی نسوئی اے پروردگار عالم زستا بندہ گناہگار، مصیبت کن خطے، غم کن خطے، پریشانے کن ختم، لیکن ستا محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم منگتا دا تعلیم را کر دے. اے امتیانو، اے دا محمد یا ربی صلی اللہ علیہ وسلم کلمہ گو، کلمہ خوانانو، کلچ پتاسو مصیبت راشی چرت لارشے. نن حضرات دی عشق رسول دعوتی عاشقان رسول جو صرف داخل عاشق چاہتا ہوئی، آیا عاشق اگر چاہتا ہوئی چھ دے اخپل مرضی کئی یا اگر چاہتا ہوئی چھ دے معشوق پا طریقے روانی چھ پچا مین دے
داغی طریقہ اختیار کی اغیتا عاشق ہوئی او کہ نہ پخپل مرضی چکم کار کی اغیتا عاشق ہوئی دارنگی ہر سڑے پخپل زر کی عشق محمدی صلی اللہ علیہ وسلم دعوی دار دے زہم دعوکم تاسم دعوی کوئے باقی حضراتم دعوی کی اگر بدعت و اجارت دار خلق عظیم دعوی کی عشق رسول کئی اور کے نہ صرف دا خبر واضح کوم صرف دا خبر تاسمک کے پیش کوم بیا فیصلہ تاسو کہے چاہے منگ عاشقان رسول یو یا دانور خلق عاشقان رسول دی عاشق صرف اگر چاہتا ہوئی چاہتا معشوق پر طریقے معشوق سے کار کرے دے محبوب سے کار کرے دے اگر کارو کا محبوب سنگا جن تیر کر دے اگر جن اختیار کا محبوب باندھی غم کی سنگر آگلے ہو غم سنگا عذر کر دے دا سے غم عذر کا خوشحالی سنگا تر سر کرے وا دا سے خوشحالی تر سر کا عقیدہ سنگا وا دا سے عقیدہ کا علرا عمل سنگا کرو دا سے عمل کا نجات دخپل محبوب عاشقی لیکن چپخلی باندھی عشقی عشق دے اور کزر کی اقبلہ کے عاشق کے دیشی تاصل الہ وانت تظہر حبہ ھذا لعمری فی الفعال بدیع اے انسانا زبان سرا خود دعویٰ عشق اللہ عشق رسول کہے لیکن عملی طور سرا نہ دی اللہ